السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین سعوا فی نصرۃ دینہ سیرا حثیثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، رب زدني علما، رب زدني علما۔ اللهم إني أسألك علما نافعا، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ایک بک انگریز بنائی تے دجی بک دا نام قرآن۔ ایک بک انگریز بنائی ہے تے دجی بک دا نام قرآن۔ ایک بک وچ رل گئی دنیا ساری
تے ایک بک تو دور انسان ایک بک وچ بک غیرتی دا نہیں ایک بک وچ بک غیرتی دا نہیں تے دوجی بک وچ مقصد انسان اے فیس بک کم نہیں آنا اوتھے اے فیس بک کم نہیں آنا اوتھے او جتھے کم آنا قرآن ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات دی وقار قرآن پاک ایک لا ریب کتاب ہے قرآن پاک ایک بے عیب کتاب ہے قرآن پاک ایک انقلابی کتاب ہے انہاں تینہ جملیاں دی تشریح سماعت فرماؤ لا ریب تو مراد کیا ہے کہ دنیا دی ہر کتاب اندر شک ہو سکتا ہے مگر قرآن پاک اندر شک بلکہ خالق کائنات نے فرمایا اسی اس کتاب اندر شک دی گنجائش بھی رکھی بے عیب تو مراد کیا ہے ہر کتاب دنیا کائنات دی پکڑ لو اس کتاب اندر توانو کسے نہ کسے قسم دا کوئی نہ کوئی عیب ضرور مل جائے گا مثال دے طور مینوں پسند نہیں میں او دے چو کئی عیب نکالاں گا تو آنوں کوئی کتاب پسند نہیں تے تسی او دے اندروں کئی عیب نکالو گے مگر قرآن پاک اندر کسے قسم دا عیب اللہ نے رکھیا بولو کسے قسم دا عیب قرآن پاک اندر اللہ تعالیٰ نے نہیں رکھیا اور ایک اور مثال وضاحت فرما لو دنیا دی کوئی کتاب پکڑو پکڑن تو بعد انہوں پڑھنا شروع کرو ایک دفعہ پڑھاں گے تے دوسری دفعہ پڑھن تے دل کردہ قرآن پاک ایک ایسی کتاب ہے کہ جس کتاب دا ایک ورقہ پڑھیے تے دل کر دے دوسرا بھی پڑھیے ایک پارا پڑھیے تے دل کر دے دوسرا بھی پڑھیے ایک دفعہ قرآن پاک مکمل کریے تے دل کر دے میں دوسری دفعہ بھی قرآن نو جڑے پڑھ دے نے وہ بھی بولو جڑے نہیں پڑھ دے وہ بھی بولو قرآن پاک پڑھن تے دل کر دے ایک قرآن پاک دی ایک خصوصیات ہے اور انقلابی کتاب تو کیا مراد ہے قرآن پاک جڑا بندہ دل لا کے پڑھ لیندے یا دل لگا کے سن لیندے اللہ تعالیٰ او دی زندگی اندر انقلاب پیدا کر دیندے نے کی کر دینے او دی زندگی تبدیل ہو جاندی ہے جیڑا بندہ قرآن پاک نو دل لگا کے سن لیندے یا قرآن پاک نو دل لگا کے پڑھ لیندے میری دعا ہے میں جو کچھ بیان کراں
اللہ میرے سمیت سانو سارے نو پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خالق کائنات فرما دینے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ خالق کائنات فرما دینے دنیا کائنات دے لوگو اے جڑی کتاب نا اے دے اندر کسے قسم دا شک نہیں، اور اسی اس کتاب اندر ہدایت رکھیے کنہ لوگوں واسطے۔ اللہ اکبر، اللہ فرمایا اسی اس کتاب اندر ہدایت رکھیے انہ لوگوں واسطے جڑے متقی لوگ نے، جڑے چاندے نے کہ سانو ہدایت مل جائے، جڑے چاندے نے کہ سانو ہدایت دا رستہ جناب ساڑھے سامنے آ جائے۔ اللہ اکبر، اللہ میرے بھائی گزارش ہے مساجد اندر مسجد اندر کوئی پکھا چلائے تاں بھی تسی او دے وال نہ بیکھیا کرو، تو آڑے سامنے قرآن دی بارش ہوندی ہے، حدیث دی بارش ہوندی ہے، تسی او دے وال توجہ کر دیو، توجہ میرے وال اکھاں چیکھاں پا کے گفتگو سنو تاکہ ہر مسئلے دی وضاحت ہو جائے، ہر مسئلہ تو آڑے یعنی کہ نظر ثانی ہو جائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خالق کائنات فرما دینے اسی اس کتاب اندر ہدایت رکھ دیتی ہے کنہ لوگاں واسطے، متقی لوگاں واسطے۔ متقی کون نے؟ جڑے اللہ تعالیٰ نو پسند نے۔ متقی کون نے؟ جڑے ہر ٹائم اس رستے اندر رہندے نے اہدنا الصراط المستقیم، سانو جناب سیدھا رستہ مل جائے۔ ہر وقت انہاں دے دل دی تڑپے، ہر وقت دل دی تمنا ہے سانو جناب سدھے رستے دی تلاش مل جائے، اسی سدھے رستے تے جناب چلنا شروع کر دیئے۔ قرآن پاک دی ایک آیت بھی پڑھ دینے تھے او دیتے عمل کرنا شروع کر دینے، قرآن پاک دا ایک حرف بھی پڑھ دینے او دیتے عمل کرنا شروع کر دینے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر علیہ السلام اس طرح کر کے مدینہ منورہ اندر تشریف فرمانے، قریش مکہ نے جناب اور جناب یہود مدینہ نے قریش مکہ دے کولو پوچھیا ہے نا اسی اللہ دے نبی نو ایسا سوال کرنا چاہنے آؤ جس سوال دا جواب اللہ دے پیغمبر نو معاذ اللہ نہ آئے۔ اللہ اکبر، اس طریقے دنال قریش مکہ کہندے نے یہود مدینہ نو اگر تسی سوال کرنا چاہندے ہو نا تسی اللہ دے پیغمبر نو جا کے پوچھو نا۔ اللہ اکبر، اللہ یوسف علیہ السلام تے مصر اندر ولادت ہوئی ہے، انہاں دے بھائی کنان اندر نے، اور یوسف دی ولادت بھی کنان دے علاقے اندر ہوئی ہے نا۔ مصر دے علاقے اندر کس طرح پہنچے نے؟ اللہ اکبر، اللہ یہود مدینہ نے آ کے سوال کی نا اللہ دے پیغمبر تے قرآن نے پاک نازل ہو گیا ہے نا، سورہ یوسف شروع جناب نازل ہو گئی ہے نا۔ اللہ دے پیغمبر نے سورہ یوسف پڑھنی شروع کر دی تھی ہے، فرمایا الف لام را تلک آیت الکتاب المبین انا انزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين۔
اللہ اکبر اللہ میرے پیغمبر تے سورت یوسف جدو نازل ہوئی نا میرے پیغمبر نے قرآن سنایا قرآن دی عظمت ہے اللہ اکبر میرے پیغمبر نے قرآن نے پاک سنایا نا انہاں لوگاں نو قرآن سنایا نا جڑے میرے پیغمبر نو جناب معاذ اللہ جھٹلانا چاہندے سن میرے پیغمبر نو معاذ اللہ جھوٹا کہندے سن میرے پیغمبر دی زبان مبارک تو مفسرین فرماندے نے سورت یوسف اندر لکھیا ہے جناب اللہ اکبر میرے پیغمبر دی زبان مبارک تو سورت یوسف مکمل ہوئی ہے نا میرے پیغمبر نے سورت یوسف مکمل کی تھی نا جڑے لوگ میرے پیغمبر نو سوال کرنا ہے سننا ادھر سورت یوسف مکمل ہو گئی ہے نا ادھر انہوں نے قرآن سن کے کلمہ پڑھ لیا ہے اے قرآن دی عظمت ہے کہ جڑا قرآن نو ایک دفعہ سن لیندہ ہے نا دل لگا کے اللہ دی زندگی اندر انقلاب پیدا کر دیندے نے اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے کول میرے پیغمبر مکہ اندر تشریف فرمانے ایک جناب کفار مکہ دا سردار طفیل بن عمر دوسی یمن دے قبیلے دوست دا سردار اللہ اکبر مکہ اندر آیا ہے ایک بہت بڑا شاعر بھی گئے اللہ اکبر اس طرح مکہ دی اندر آیا ہے مکہ دے لوگاں نے کیا تو سرداریں اللہ دے پیغمبر دے قریب نہ جائیں اور نے کیا قریب جاواں گا تے کی بنے گا قریب جائیں گا او دا دین قبول کر لیں گا قریب جائیں گا تینوں اپنی ایک کتاب سنان گے او کتاب دا ایک ورقہ بھی تو سن لیا تے مسلمان ہو جائیں گا اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام اے جناب مکے اندر آیا ہے نا مکے دے لوگاں دیاں گلاں سن کے اپنے کناں اندر روئیاں ڈال لیاں نے اپنے کناں اندر رون ڈال لیا ہے مینوں پیغمبر دی جناب زبان تو قرآن دی ایک آیت بھی نہ سنی جائے اللہ اکبر اللہ ایک دن کی ہویا ہے نا میرے پیغمبر علیہ السلام بیت اللہ اندر بیٹھ کے قرآن پاک دی تلاوت فرمان دے پینے اے جناب طفیل بن عمر دوسی قریب تو گزری ہے نا قرآن دی آواز کناں اندر پئی ہے نا میرے پیغمبر دے قریب چلا گیا ہے نا بیٹھ کے میرے پیغمبر دی زبان مبارک تو قرآن سنی آ رہی ہے قرآن سن دیا میرے پیغمبر علیہ السلام قرآن پاک پڑھ دیا اپنے گھر اندر چلے گئے نے اے طفیل بن عمر دوسی بھی میرے پیغمبر دے جناب پیچھے چلدا میرے پیغمبر دے گھر اندر چلا گیا ہے نا اور جا کے میرے پیغمبر علیہ السلام نو جا کے عرض کر دے اللہ دے نبی جی جو الفاظ تسی بیت اللہ اندر بیٹھ کے پڑھ دے پیسو جو قرآن پاک دیاں تلاوتاں تسی بیت اللہ اندر کر دے پے سنا او منو قرآن پاک تے دوبارہ سناؤ نا اللہ اکبر تفسیر اندر لکھی ہے میرے پیغمبر نے سورت اخلاص اور سورت فلق دی تلاوت نو سنائیے نا اللہ اکبر میرے پیغمبر پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے پیغمبر نے دوویں سورتاں مکمل کیتیاں نے طفیل کہندے کیڑا طفیل جن نے اپنے کناں دے اندر روئیاں ڈالیاں سی کیڑا طفیل جنوں لوگاں نے کیا سی پیغمبر دے قریب نہ جائیں تو جناب انہاں دے دین تے ہو جائیں گا میرے ویر جیڑا قرآن دل لگا کے سن لیندے اللہ دی زندگی
دے اندر انقلاب پیدا کر دیندے نے۔ اللہ اکبر۔ قرآن پاک دیاں دو میں سورتاں مکمل ہوئیاں نے، زبان تو کہندے اشہد اللہ الہ، تسی بھی پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وان محمدن عبد ورسول۔ اللہ دے پیغمبر جی مینوں کلمہ پڑھاؤ لا الہ الا اللہ اور مسلمان بنا دو، صحابہ دی صف اندر شامل کر لو نا۔ اللہ دے پیغمبر نے کلمہ پڑھا ہے، مسلمان کو گئے، مسلمان گون تو بعد طفیل بن عمر دوسی جناب اج جناب باہر نکلے نے مکے دیاں گلیاں اندر، فرما دینے اوے ظالمو تے کافرو، جس قرآن دے بارے تسی مینوں منع کر دے سنا، اج میں قرآن سنی ہے، قرآن سنن دی وجہ تو اللہ نے مینوں ایمان دی دولت نال مالا مال فرما دیتا ہے۔ ایک قرآن پاک دی عظمت ہے، قرآن پاک دی شان ہے کہ جڑا قرآن ایک دفعہ سن لیندے اور پھر ایمان نے آن تو بغیر رہ سکتا۔ یار میں اور تسی قرآن پڑھیے تے سنن والے دے دل نو سکون مل جائے، تے جس مقام تے میرے پیغمبر آمینہ دے در یتیم اللہ تعالیٰ دے پیارے محبوب قرآن پڑھن، جنہ دے سینہ پاک تے قرآن نازل ہوئے، کیا شان ہوئے گی جڑا ایک دفعہ سندا ہے گا، سنن تو بعد ایمان بولو لے کے اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت، میرے پاک پیغمبر دی قرآن پاک دی جناب تلاوت سن کے کئیاں نے ایمان لیا دینا۔ آؤ تھانو جناب ایک گور واقعہ سناواں۔ اللہ اکبر۔ اللہ ایدہ نام کیا کہ مشکات المصابی ہے، ایدہ نام حکیم زماد ازدی ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جناب مکے دی لوگاں نے انہوں حکیم نو بلائے اور بلا کے کہندے نے اللہ اکبر ساڑھے علاقے اندر معاذ اللہ ایک مجنو بندے نا، معاذ اللہ ایک دیوانہ تے پاگل بندے نا، او دا آ کے تو علاج کرنا، اے اپنے وقت دا بہت بڑا حکیم گزریا نا۔ اللہ اکبر آئے آ کے لوگاں نو پوچھ دے نا بندہ جڑا نا کتھے؟ اللہ اکبر۔ لوگاں نے کیا بیت اللہ اندر چلے جا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول اے حکیم چلدا چلدا بیت اللہ اندر آیا ہے نا، آ کے میرے پیغمبر دے کول بیٹھ گیا ہے نا۔ اللہ اکبر۔ میرے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا ہے نا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ خطبہ سنے ہے، سنن تو بعد میرے پیغمبر دا کلمہ پڑھ لیے تو مسلمان ہو گئے، انج کہہ لو قرآن سنے تو سنن تو بعد مسلمان ہو گئے نا۔ لوگ جناب گلیاں تھے بازار اندر انتظار کر رہے ہیں، حکیم جناب زماد ازدی باہر نکلے گا، آ کے کہے گا ہوتے جناب دیوانہ تھے مجنو معاذ اللہ۔ اللہ اکبر۔ انج حکیم باہر نکلے نا، حکیم صاحب فرماتے نے اے ظالمت کافرو جدے بارے تسی مینوں کہندے سی او مجنو تے پاگل تے دیوانہ ہے، او دا معاذ اللہ ذہنی توازن ٹھیک نہیں۔ حکیم صاحب فرماندے نے حقیقت اندر دیوانہ تے مجنو تے پاگل ہو نہیں جے، حقیقت اندر پاگل بھی تسی ہو، دیوانے بھی تسی ہو، مجنو بھی تسی ہو، تواڈے ذہن خراب نے، او دا تے ذہن ہی بڑا صحیح ہے نا۔ او جڑا قرآن پڑھ دے نا، او قرآن سن کے دل دیاں تیواں ٹھر جاندیاں نے اور دل نو سکون تے اطمینان مل جاندا ہے۔ اللہ اکبر۔ اللہ کائنات دے لوگوں پھر میں کیوں نہ انج کہا، میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دے کاری تو قرآن
कुरान दी महफिल प्यारी तो और जिथे पढ़िया जाए कुरान और जिथे पढ़िया जाए कुरान उथे रब दी रहमत फर फर पई आवे। अल्लाह अकबर। अल्लाह कायनात दे लोगो मेरी ते तेरी जनाब की आगसियत होएगी। अल्लाह दे पैगंबर दी जुबान मुबारक तो लोगों ने कुरान सुनिया ना ईमान लेके आए ने। कुरान दियां बड़ियां अजमतां ने, कुरान दियां बड़ियां शानां ने, कुरान दा बड़ा वकार मेरे वीर। कुरान दे करीब आओ ते सही नाल, कुरान दे नाल दिल लगाओ ते सही नाल, कुरान पाक दी अजमत नू समझो ते सही नाल, कुरान पाक दी शान नू समझो ते सही नाल। मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते नाज़िल होण वाला अल्लाह दा कुरान सूरत जनाब अर रहमान गए खालिक कायनात फरमांदे ने अर रहमान अल्लमल कुरान खलकल इंसान। तीन आयतां तुहाडे सामने रखियां ने, इन्हां तीन आयतां दा तर्जमा सुनना जरा। रहमान कौन है? गज के बोलो रहमान कौन है? रहमान अल्लाह है। अल्लाह मल कुरान जिन्हें कुरान सानू सिखाया है ना खाला कल इंसान। इन तीन आयतां अंदर ना अल्लाह ताला ने पहले अपनी जात का जिक्र फरमाया है, फिर जनाब कुरान पाक का जिक्र फरमाया, फिर इंसान का जिक्र फरमाया। ते सारे समझदार बैठे हो, मैं तुहाडे कोलों सवाल करन लगा, ये दसो कि जमीन ते पहले कुरान आया कि इंसान? बोलो पहले इंसान ही आया है ना। शर्मांदे शर्मांदे बोलन दे हो जिस तरह शर्म आ रही है। अल्लाह अकबर। पहले कौन आया है? इंसान आया है। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह जी गुणा थी इंज चाहिए सी ना पहले तुसी अपनी जात तो बाद इंसान का जिक्र फरमांदे, फिर कुरान का जिक्र फरमांदे। अल्लाह जी ये अंदर वजह की है ना, अल्लाह जी ये अंदर खसूसियत की है ना। खालिक कायनात फरमा देने अर रहमान अल्लमल कुरान खलकल इंसान। खालिक कायनात फरमा देने ओए दुनिया कायनात दे लोगो मेरी नजर अंदर इंसान बन गई होए जेड़ा कुरान हासिल कर लेंदा है। इंसान कौन बन दे? जेड़ा कुरान दी तालीम हासिल कर ले, कुरान पाक नू मुकद्दम रखे, कुरान पाक दी इज्जत और अदब एहतराम नू समझे। फरमाया कि साडी नजर अंदर इंसान कौन है? जेड़ा कुरान नू जनाब पढ़े, कुरान नू सीखे, कुरान पाक दे इल्म नू हासिल करे। फरमाया कि साडी नजर अंदर ओ इंसान है, ओ कह लो जिन्हों कुरान दी तलीम नहीं, जिन्हों कुरान जनाब हासिल कुरान पाक नू पढ़िया नहीं, ते ओदी जिंदगी भी फिर डावा डोली है ना, ओदी जिंदगी बिल्कुल बेकार है। मेरे भाई कुरान पाक दी तलीम नू हासिल करो। अगर बचपन अंदर कुरान नहीं पढ़ सके अल्लाह ने होन वक्त दिता है, अगर जनाब तुसी जवानी अंदर हो इस टाइम कुरान दी तलीम नू हासिल करो, बुढ़ापे अंदर हो तां भी कुरान पाक दी तलीम नू हासिल करो, क्योंकि कुरान पाक दी तलीम नू हासिल करना अल्लाह ताला दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा कुरान पाक दी तिलावत कर दे, कुरान पाक नू पढ़ दे, ओदे ते अल्लाह दी रहमत दा नज़ूल हुंदे। और जेड़ा कुरान पाक नू नहीं पढ़दा, कुरान पाक दी तलीम नू नहीं हासिल करदा, ओदे नाल अल्लाह ताला नाराज हो जांदे ने। मेरे भाई कुरान दी तलीम नू हासिल करो, कुरान पाक नू अपने सीने दा जनाब रोशनी बना दो। मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अकबर अल्लाह। सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हो दा जनाब दौरे नाल अल्लाह अकबर पहले तुहानू वाकयात सुनाए ने नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे। हुण तुहाडे सामने रखना चाहना सहाबा इकराम दे। अल्लाह अकबर अल्लाह। सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हो दा दौरा खिलाफती नाल एक लड़का है जनाब, उन्होंने एक लड़की दे नाल मोहब्बत हो गई है, प्यार हो गया है नाल, इजहार मोहब्बत कर दे नाल। इजहार मोहब्बत करन तो बाद ए जनाब तफसीर जनाब कुर्तुबी है। अल्लाह अकबर। इस तफसीर अंदर इमाम साहब ने सूरत यूसुफ दी तफसीर अंदर वाकया नकल फरमाया है नाल। अल्लाह अकबर अल्लाह। इस तरह करदियां करांदियां और लड़की कहती है अगर तू मेरे नाल मोहब्बत कर दे ना, अगर तू मेरे नाल प्यार कर दे ना, अगर तू चाहना है कि मैं तेनू हासिल हो जावा, इंज करना एक महीना सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हो दे मगर जाके बाजमात नमाज फजर तू अदा करनी है ना, फिर मैं एक महीने तो बाद तेरे नाल निकाह करवा लवांगी ना। अल्लाह अकबर। ये लड़के ने जनाब चलना शुरू कर दिता है ना। एक दिन गुजरे है, 2 दिन गुजरे ने, 3 दिन गुजरे ने। रोजाना बाजमात नमाज फजर सैयदना उमर दे पीछे अदा कर देना। सैयदना उमर रजी अल्लाह तआला को दे बारे आंदा ना रोजाना नमाज फजर दे वक्त सूरत यूसुफ दी तिलावत फरमाया कर दे सन। अल्लाह अकबर। सूरत यूसुफ इन्नमा अश्को बसी व हुज़नी इलल्लाह। रोजाना ये लड़का कुरान पाक दे ये आयत सुन देना। 3 दिन सुनन तो बाद कुरान पाक दी तिलावत सुनन तो बाद जिंदगी बदल गई है, जिंदगी दी काया पलट गई है ना। अल्लाह अकबर। इनकिलाब पैदा हो गया है ना। अल्लाह अकबर। महीना गुजरन तो बाद इस तरह करके लड़की ने लड़के नूं लभ्या ही ना और लभन तो बाद लड़की कहती है हाँ पी दसना की तेरे दिल दा इरादा है। लड़का बोल के कहंदा है ना मैं कुरान जिदन दा सुनना शुरू कीता है, अल्लाह ने मेरी जिंदगी अंदर रोशनी नसीब फरमा दी है। अल्लाह अकबर अल्लाह। मेरी जिंदगी तब्दील हो गई है। मेरे भाई अगर चाहते हो कुरान ने अगर चाहते हो कि जिंदगी तब्दील हो जाए, अगर चाहते हो जिंदगी अंदर इनकिलाब पैदा हो जाए, जिंदगी अंदर रोशनियां आ जान, फिर कुरान पाक आप भी पढ़ोती अपनी औलाद नूं भी पढ़ाओ। अल्लाह अकबर अल्लाह। सैयदना जनाब अल्लाह अकबर के इमाम साहब दा वाकया तुहाडे सामने रखना चाहना है ना। अल्लाह अकबर। बहुत बड़े अलामा गुजरे ने, इन्हां दा नाम क्या गया सैयद अताउल्लाह शाह बुखारी राहिमहुल्लाह। अल्लाह अकबर। वक़्त दे बड़े अलामत फामा गुजरे ने, अल्लाह ने बड़ा मलका अता फरमाया है, बड़ी प्यारी तकरीर करया करदे सन। अल्लाह अकबर। एक दिन गुजरात के इलाके अंदर जनाब तकरीर करन वास्ते गए ने, सिखा ने वेखिए अलामा साहब तशरीफ ले आए ने, करीब उठा लिया पर अर्जा करते ने अलामा जी कदी साडे कोल भी बैठ जाया करो ना। सैयद अताउल्लाह शाह बुखारी फरमाते ने ठीक है भाई मैं तुहाडे कोल बैठ जाना। बैठ गए ने और जनाब सिख कहते ने कोई सानू चीज सुनाओ ना, कोई वाकियात सुनाओ ना। अल्लाह अकबर। इन्हां दी बारी आंदे सैयद अताउल्लाह शाह बुखारी ने अपनी जुबान तो कुरान पढ़ना शुरू कर दिता है ना। पढ़ते जा रहे ने, पढ़ते जा रहे ने और सिख रोई जाते ने, आंसू बहाई जाते ने। अल्लाह अकबर। गुरुद्वारे दा जनाब जेड़ा बड़ा होया कर देना हाथ बन के खड़ा हो गया है। अर्जा की करते शाह जी बस कर दो तिलावत,
تھوڑی تلاوت سن کے ادھا پنڈ مسلمان گو گیا اے نہ ہوئے تسی قرآن دی تلاوت نہ بس کرو پورا گاؤں مسلمان گو جائے میں بھی مسلمان ہو جاوا میرے بھائی قرآن دی تفسیر قرآن دی تفسیر بڑی مٹھاس والی ہے نا جڑا قرآن پڑھ دے نا اللہ او دی زندگی اندر بھی انقلاب پیدا کر دینے اور جڑا قرآن سن دے نا اللہ او دی زندگی اندر بھی انقلاب پیدا کر دینے اللہ اکبر وزیر آبادی علاقے دا واقعہ گئے عبد المنان وزیر آبادی رحمہ اللہ اللہ دے ولی گزرے نے اللہ دے بہت بڑے ولی گزرے نے اکھاں تو نبی نے اپنی داستان خود بیان فرماندے نے اللہ نے میرے والدین نو اللہ نے میرے ابو نو جناب 3 بیٹے عطا فرمائے نے فرماندے نے اسی 3 بھائیاں اللہ اکبر 2 جڑے نے اکھاں تو بالکل ٹھیک نے اللہ نے مینوں اکھاں نہیں عطا فرمائیاں اے تے میرے مالک دیاں مرضیاں نے اے تے میرے مالک دیاں ونڈا نے اللہ کسے نو کچھ بنا دے کسے نو کچھ بنا دے اللہ اکبر فرماندے نے میرے ابو نے اکھاں والیاں 2 بیٹیاں نو جناب دنیا دا تعلیم حاصل کروائی ہے نا دنیا دا علم حاصل کروایا ہے نا ایک ڈاکٹر بن گئے تے دوسرا وکیل تے انجینئر بن گیا ہے فرماندے نے اللہ نے مینوں اکھاں نہیں عطا کیتیاں اکھاں نہیں دتیاں سننا ذرا سننا اللہ اکبر میرے ابو نے مینوں مدرسے اندر داخل کروا دیتا ہے فرماندے نے میں مدرسے اندر داخل ہویا قرآن نے پاک پڑھیا اللہ نے مینوں قرآن دا قاری بنا دیتا ہے قرآن دا حافظ بنا دیتا ہے پیغمبر دے فرمان دا مینوں حافظ بنا دیتا ہے نا اللہ اکبر فرماندے نے ایک وقت ایسا بھی آئے میرے ابو دنیا چھوڑ کر کے چلے گئے نے کائنات دے لوگوں دنیا تو گھر بندے نے چلے جانا ہے نا جان تو پہلا اپنی جناب آخرت دی تیاری کر لو نا فرماندے نے میرے ابو دنیا تو چلے گئے نے انج 4 پائی سامنے پئی ہے نا اونا 2 بھائیاں نو اونا 2 بیٹیاں نو جڑے ڈاکٹر تے انجینئر نے میرے باپ دا جنازہ پڑھنا نہیں آیا میرے ابو دے جناب میت تے کھڑے ہو کے اپنے باپ دی میت تے کھڑے ہو کے دعاواں کرنیاں نہیں آئیاں فرماندے نے میں اپنے ابو دا جنازہ بھی پڑھیا نا دعاواں بھی کیتیاں نے کرن تو بعد میرے ابو نو جناب قبرستان اندر دفن کر دیتا گیا ہے نا وقت گزرے ہے نا ایک دن میرے ابو خواب اندر مینوں ملدے نے اور فرماندے نے عبد المنان میرے کولوں بہت بڑی غلطی ہو گئی ہے نا میں اکھاں تو تینوں نبی نہ سمجھ کے قرآن دا قاری بنائے حافظ بنائے دین دا مبلغ بنا دیتا ہے نا اللہ نے تیرے رحمتاں دا نزول کیتا ہے نا قرآن تو پر نہیں نا پیغمبر دا فرمان تو لوگاں نو سنانا ہے نا اللہ مینوں قبر اندر تیرے قرآن پڑھن دی وجہ تو پیغمبر دا فرمان پڑھن دی وجہ تو اللہ مینوں اجر عطا فرماندے نے اللہ اکبر کائنات دے لوگو اے جی اگر اپنی اولاد نو تسی حافظ قرآن بناؤ گے اپنی اولاد نو قرآن دی تعلیم دلواؤ گے پھر قبر اندر پیا جناب من مٹی دے تھلے بھی تسی چلے جاؤ گے پھر بھی تواڈے اکاؤنٹ اندر اللہ تعالی اجر لازمی شامل کر دا جائے گا قرآن پڑھے گا تیرا بیٹا قرآن پڑھے گی تیری بیٹی مگر ثواب تینوں قبر اندر بھی ملے گا میرے بھائی اگر چاندی ہو یہ تو ساڈا ایک اصول ہے نا
اسی سمجھنے ویکھیے اگر اللہ تعالیٰ نے بیٹا بیٹی نبی نے عطا کر دیتی ہے، اللہ پاک ساریاں اولاداں نو جناب خوشحالیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ کسے والدین نو اس طرح دا دکھ نہ دے۔ کائنات دے لوگوں یہ ساڈے معاشرے دا انداز ہے۔ ویکھیا اگر کوئی مزور ہے، ویکھیا کوئی اکھاں تو نبینا ہے، انہوں کی کری دے؟ اٹھائی دے، اٹھا کے مدرسے داخل کرا دی دے، مدرسے حافظ بن جائے گا، قاری بن جائے گا۔ اور ساڈے معاشرے دا انداز والا کی ہے، اگر کوئی نبینا ہوئے نا انہیں حفظ نہ بھی کیتا ہے، اسی انہوں کہنے حافظ جی کی حال ہے، پہویں انہیں حفظ نہ بھی کیتا ہے۔ اے ساڈے معاشرے دی بدبختی ہے، اے ساڈے معاشرے دی بد نصیبی ہے کہ قرآن پاک دی تعلیم نو اسی اتنا کمزور سمجھ لے، قرآن پاک دی تعلیم اسی پسے پشت ڈال دیتے۔ میرے بھائی اتنی بے انصافی اللہ نو پسند، اپنی اولاد نو دنیا دی تعلیم ضرور دلاؤ، دنیا دی تعلیم ضرور سکھاؤ، مگر دنیا دی تعلیم تو زیادہ دین دی تعلیم سکھاؤ۔ کتے اے نہ ہوئے کہ تو سال ہا سال اپنی اولاد نو پڑھائے، لکھاں کروڑا روپیہ لگا کے اپنی اولاد نو پروفیسر بنا دیتے، ڈاکٹر انجینئر بنا دیتے، اور جاندیاں تو دنیا تو جا رہا ہوئے، تیرا بیٹا تیری چار پائی دے سامنے کھڑا ہوئے، اور کھڑا ہو کے انہوں اے نہ پتا چلے میں اپنے باپ واسطے دعائے مغفرت کس انداز نال کرنی ہے۔ اللہ اکبر۔ ڈی جی خان دے علاقے دا واقعہ ہے، ساڑی جماعت دے بہت بڑے عظیم مبلغ نے شیخ عبد الرحیم کلیم صاحب فرما دینے کہ ایک نوجوان ایسا ساری زندگی باہر دیاں یونیورسٹیاں اندر پڑھی ہے، باپ فوت ہوئے، باپ نے فوت ہون تو پہلا لکھاں کروڑا روپیہ اپنے بیٹے نو جناب ڈاکٹر انجینئر وکیل بنانتے صرف کی تھے، اور باپ دنیا تو چلا گیا ہے۔ اے بیٹا آئے اور چار پائی دے سامنے کھڑا ہو گئے، انہوں اینا پتہ نہیں چل رہا میں اپنے باپ واسطے دعائے مغفرت کنج کرنی ہے، اپنے باپ دی بات جناب چار پائی تے کھڑے ہو کے دعا کنج کرنی ہے۔ فرما دینے کہ جنازہ پڑھا دیا کوئی 10-15 منٹ دا عرصہ لگیے، 10-15 منٹ جناب دورانیہ اس نوجوان نو باپ دی چار پائی دے بالکل جناب سامنے قریب کھڑا ہے، اور موبائل دی ٹیون بجنی شروع ہو گئی ہے، او دیتے گندہ کوئی گانا کوئی سونگ لگی ہے، اور انہوں اینا ظالم نو نہیں پتا میں اپنے باپ دی چار پائی دے قریب کھڑا ہے، اپنے موبائل فون بند کر لوا، دعا کرنا تے دور دی بات ہے۔ میرے بھائی انہوں دعا اندر آمین کہنا نصیب بھی نہیں ہویا۔ اپنی اولادانو قرآن دا علم سکھاؤ، اور بات یاد رکھو جڑیاں تواڈیاں اولاداں نے نا آج ساڈے معاشرے دا انداز ہے، اسی کہنے یو بی ایل دا اکاؤنٹ کھلوا لو، ایچ بی ایل دا اکاؤنٹ کھلوا لو، حبیب بینک دا اکاؤنٹ کھلوا لو، کی ہوئے گا ساڈی سرمایہ جناب جو ساڈے کول دولت ہے محفوظ رہے گی، اور کئی ساتھی نے ساڈی دولت بڑھدی چڑھدی رہے گی۔ ایسا کرنا کبیرہ گناہ ہے۔ جڑا بندہ انج کر دے سود کھان دے، اور جڑا سود کھان دے اللہ دے پیغمبر نے فرمایا او بندہ پکا گونے جہنمی ہے، لعنتی بندہ ہے۔ اسی بینکاں دے اکاؤنٹ تے کھلوانے کدی کسی نے اینا بھی سوچئے کہ میں قبر اندر چلے جانا ہے، اور قبر اندر جان تو بعد میرا ایک اکاؤنٹ کھل جائے، اور اکاؤنٹ کیا ہے؟ دنیا دے اکاؤنٹ فائدہ دیں گے، مرن تک دیں گے، مگر اپنی اولاد نو اپنا اکاؤنٹ بناؤ، اپنی اولاد نو اپنا صدقہ جاریہ بناؤ، اے دنیا تے بھی کام مان گے اور آخرت اندر بھی۔ میری بات ایک اور واقعہ میرے ذہن اندر آ گئے، اے واقعہ غور نال سننا ذرا، توجہ نال سننا ذرا۔ اے ایسے علاقے دا واقعہ ہے، غالباً امریکہ دی علاقے دا واقعہ ہے۔ ایک عورت
عیسائی مذہب دے نال تعلق رکھ دیے اپنے بیٹے نو ایک دن پکڑے اور پکڑن تو بعد مسجد اندر لے کے آ رہی ہے اور لوگاں مسلمانہ نے پوچھیا جناب باجی جو بھی کیا تسی تے عیسائی مذہب دے نال تعلق رکھ دیو اس مسجد اندر اپنے بیٹے نو کیوں داخل کروان آئے ہو سننا ذرا غور کرنا اس عورت دی زبان تو جڑا جملہ نکلے مسلمانہ واسطے حیرت انگیز اور تعجب دا جملہ ہے عیسائی ہو کے او دے دل اندر اتنا شوق پیدا ہے قرآن دا اور ایک مسلمان ہو کے قرآن تو اتنا دور چلا گیا عورت فرمان دیئے عورت کہن دیئے ساڑھے ہمسایاں دے گھر اندر ایک مسلمان دا گھر ہے ساڑھے ہمسائے ایک مسلمان دا گھر ہے انہاں دا بیٹا جدو قرآن پڑھ کے آندے نا اپنی ماں دے ہاتھ بھی چوم دے اپنی ماں دے پیر بھی چوم دے اپنی ماں دا فرما بردار بھی ہے اپنی ماں دا ادب بھی کر دے میں چاہنیاں میرا بیٹا قرآن پڑھے میرے پیر چومے میرا بیٹا قرآن پڑھے میرے ہاتھ چومے میرا بیٹا قرآن پڑھے میرا ادب کرے فرما برداری کرے آج اگر اولادہ نافرمان نے ماپیاں دیا آج اگر اولادہ اپنے والدین دا ادب نہیں کر دیا سمجھ لو کہ تو اپنی اولاد نو قرآن نہیں پڑھایا پیغمبر دا فرمان نہیں پڑھایا اے دی اندر تیری اولاد دا کوئی گناہ نہیں اگر تیری اولاد تیری نافرمان ہے سمجھ لے تیرے کولو کوتاہی ہو گئی ہے تو اپنی اولاد نو قرآن دا علم نہیں حاصل کروا سکیا قرآن دی تعلیم بڑی ضروری ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بات سمجھ آ رہی ہے کہ نہیں اللہ اکبر اللہ کائنات دے لوگو قرآن پاک دے نال وفا کرو قرآن پاک دے نال وفا کرو گے قرآن بھی تواڈے نال وفا کرے گا اگر قرآن پاک دے نال بے وفائیاں کرو گے نا قرآن بھی تواڈے نال بے وفائیاں کرے گا نا اللہ اکبر اللہ کائنات دے لوگو اپنے آپ نو تبدیل کرو کوئی بات نہیں پچھلا وقت جو گزر گیا ہوئی جناب اپنی اولاداں نو قرآن دے قریب کر لو نا اگر خود نہیں پڑھ سکے تے کوئی گل نہیں اپنی اولاداں نو قرآن پڑھاؤ نا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ قرآن دا قاری ہوئے گا نا قرآن دا حافظ ہوئے گا نا اللہ اکبر خالق کائنات فرمان گے اے قرآن دیا کاریا اے حافظ قرآن قرآن پاک نو یاد کرن والیا سننا ذرا قرآن پڑھن والے دا کتنا مقام ہے کتنا اجر ہے اللہ فرمان گے میرے بندے اس طرح قرآن پڑھدا جانا الحمدللہ تو شروع کردا جانا جس مقام تے جناب والناس آ جائے گا سورت ناس دی سین آ جائے گی نا اس مقام تے تیرا جنت اندر درجہ گوئے گا نا اللہ اکبر کتنا اجر ہے میرے بھائی کتنا اجر ہے دنیا دیا تریمہ جتنیا مرضی حاصل کر لو اتنا مقام نہیں جے اتنا اجر نہیں جے اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمان دینے جیڑا بندہ اپنی اولاد نو قرآن دا حافظ بنا دے نا اپنی اولاد نو قرآن دا قاری بنا دے نا اپنی اولاد نو قرآن پاک دی تعلیم دلان دے نا کل قیامت دا دن ہوئے گا اللہ اس والدین دے سر تے جناب ایک تاج سجائے گا تاج کیسا گوئے گا سونے دا تاج گوئے گا اللہ دے پیغمبر فرمان دے سورج دی روشنی مدم گوئے گی او دے نالو چاند دی روشنی مدم ہوئے گی او دے نالو انبیاء بھی رش کرنگے اللہ اے کون بندے نے اللہ اے کون بیٹھے نے کرسیاں تے خالق کائنات فرمان گے اے میرے پیغمبروں میں سوال کرنے والے ہو اے او لوگ نے دنیا تے انہوں نے اپنی اولاداں نو قرآن دی تعلیم حاصل کروائی ہے نا
قرآن پاک دی جناب تعلیم نو انہاں نے حاصل کروان واسطے محنت اور کوشش کیتی ہے نال اللہ اکبر اپنے بچیاں نو قرآن دا قاری بناؤ اپنے بچیاں نو قرآن دا حافظ بناؤ اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو قرآن پاک دا علم حاصل کرنے والا دنیا تے بھی کامیاب ہے آخرت اندر بھی کامیاب ہے شرط ہے کہ قرآن دی تعلیم تے عمل کرے قرآن دی ایک ایک آیت تے عمل کردا جائے انج نہ ہوئے کہ قرآن بھی پڑھے حافظ قرآن بھی ہے اور او دے کام جڑے انج دے نے کہ اوویں دا عام بندہ بھی نہیں کردا اے تسی ویکھیا نہیں قرآن دا قاری ہے قرآن دا حافظ ہے انہیں پیغمبر دی سنت دا ڈیزائن بنائے وجہ کیا ہے قرآن پڑھ کے بھی اگر پیغمبر دی سنت دی مخالفت کرنی ہے اگر میرے پیغمبر دی حدیث دی مخالفت کرنی ہے کیا فائدہ ایسے قرآن پڑھن دا اور کئی ایسے لوگ نے قرآن پاک دے حافظ نے قرآن پاک دے قاری نے پیغام دینا چاہنا اگر اپنی اولاداں نو قرآن دا حافظ بنا لو قرآن دا قاری بنان تو بعد اپنی بیٹیاں دیا تربیت کریا کرو میرے بیٹا تینو قرآن دا قاری اس وجہ تو نہیں بنایا کہ تو سنت دی مخالفت کرے میرے بیٹے قرآن دا قاری تینو اس تو نہیں بنایا کہ تو پیغمبر دے فرمان دی نافرمانی کرے قرآن دی نافرمانی کرے بے نماز ہو کے ٹریا پھرے اور کئی ایسے بھی حافظ تو نظر آن گے حفظ کرن تو بعد شہر سانگلہ ہل اندر فلمہ دیاں دکانہ پائیاں نے کمپیوٹرہ دیاں دکانہ پائیاں نے اور ہوتے لکھیا کیے حافظ سی ڈی سینٹر حافظ فلم سینٹر حافظ گانا سینٹر مجان دا مقام ہے کہ قرآن پڑھن تو بعد انسان گانیاں دیا دکانہ کھولے فلمہ دیا دکانہ کھولے اگر گانے دی دکان کھولنی ہے قرآن دی مخالفت کرنی ہے کوئی ضرورت نہیں ایسی اولاد نو تسی قرآن پاک دی تعلیم دلاؤ ادھے اندر وجہ کیے کئی لوگ نے کئی والدین نے جناب حفظ کر لیے کرن تو بعد ساڑی اولاد پکھی مر جائے گی ساڑی اولاد نو روزی نہیں لبے گی میرے بھائی قرآن پاک دی تعلیم جیڑا بندہ حفظ کر لیندے حاصل کر لیندے او دی روزی دا ذمہ کون اٹھا لیندے گاج کے بولو کون اٹھاندہ ہے اور قرآن پاک جیڑا نام بھی پڑھیا ہوئے انہوں بھی روزی خالق کائنات دے رہی ہے تے قرآن پڑھ کے تسی ویکھیا نہیں ماشاءاللہ کہ کدی اے جناب سن 47 تو لے کے اپنے ملک پاکستان دے حالات دیکھ لو ہر بندہ تو انہوں احتجاج کردہ نظر آندے جناب ساڑیاں نوکریاں ڈاکٹر نے وکیل نے انجینئر نے جج ساڑیاں تنخواہاں بڑھایا جائے کدی دیکھئے کہ کسے مولوی نے احتجاج کیتا ہے ساڑی تنخواہ بولو ساڑی تنخواہ بڑھا دیتا جائے کدی کسے عالم دین نے احتجاج نہیں کیتا جدوں بھی کیتے قرآن واسطے کیتے اور پیغمبر دے فرمان واسطے احتجاج کیتے رب کعبہ دی قسم ہے اللہ تعالیٰ علماء نو عام لوگاں نالوں اچھا کھانا کھواندے نے علماء نو اللہ تعالیٰ عام لوگاں نالوں اچھی روزی نصیب فرمانے نے کیوں کہ میرا بندہ میرے رستے تے نکل آئے ایڈیاں روزیاں دا ذمہ کدے کولے تو میرے بھائی کدی بھی اپنی اولاد نو روزی دی درد دی وجہ تو اے نہ سوچیا کرو مولوی بن گیا حافظ بن گیا انہوں روٹی کٹ لبے گی انشاءاللہ اپنی اولاد نو قرآن دا حافظ بنانا تو اڈا کم میں روزیاں دینا خالق کائنات دا کم ہے اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم آخری دو حدیثاں سنا کے بعد ختم کرانگا. یہ ٹائم اس تو ہوتے لے رہے ہیں کیونکہ ٹائم سپرے کردے ہوتے ہو گیا سی. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو جیڑا جناب مسلمان تے مومن بندے نال قرآن پاک دی تلاوت کر دے نال قرآن پاک نو پڑھ دے نال اللہ تعالی او جناب کائنات دے لوگو جیڑا قرآن پاک دی تلاوت کر دے نال او دی جناب مثال اللہ دے پیغمبر نے بیان فرمائیے. فرمایا او دی مثال ایک سنترے دی طرح گئے انج کہہ لو ایک خوشبودار پھل دی طرح گئے جدی جناب خوشبو بھی اچھی ہے اور ذائقہ بھی اچھا ہے. اللہ اکبر. اللہ فرمایا جڑا مسلمان مومن بندہ قرآن پاک دی تلاوت نہیں کردا او دی مثال ایک جناب کھجور دے درخت دی طرح گئے جدا ذائقہ تے اچھا ہے مگر او دے چو خوشبو آندی او دے چو خوشبو نہیں آندی. اللہ اکبر. اگلے دو جملے فرمایا ایسا غیر مسلم ایسا منافق بندہ جڑا قرآن دی تلاوت کر دے نال اللہ اکبر فرمایا او دی مثال انجی نال جس طرح جناب ایک پھلدار جناب درخت ہوئی نال پھلدار جناب خوشبودار پھل گوئی نال اللہ اکبر او دی خوشبو تی آندی ہے ذائقہ او دا اچھا نہیں. اور فرمایا جیڑا غیر مسلم تے منافق بندہ جیڑا قرآن دی تلاوت نہیں کردا او دی مثال انجے نہ او دا ذائقہ اچھا ہے نہ او دا جناب خوشبو اچھی ہے. نہ کائنات دے لوگوں پتہ چلیا قرآن پاک دی تلاوت کرن دے نال اللہ ظاہر بھی خوشبو والا کر دیندا ہے باطن بھی خوشبو والا کر دیندا ہے. قرآن دے قریب آ جاؤ نہ قرآن دے قریب آ جاؤ. اللہ اکبر. کئی لوگ کہندے نے جناب سانو قرآن پڑھنا نہیں آندا اسی تا نہیں پڑھ دے قرآن پڑھنا نہیں آندا کوئی غلطی ہو جائے گی. میرے بھائی کئی علماء نے بھی ڈرا دیتا ہے قرآن پاک کوئی پڑھ سکتا ہے نا جڑا قرآن دا قاری ہے نا قرآن دا حافظ ہے نا. میرے بھائی دا جوال حدیث دے نال کوئی تعلق نہیں. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے کائنات دے لوگوں ایسا بندہ جڑا قرآن دا قاری ہے نا قرآن پاک دا علم حاصل کیتا ہے نا قرآن پاک دا حافظ ہے نا. اللہ اکبر. آخری باتاں نے غور کر لو توجہ کر لو ذرا. اللہ دے پیغمبر فرماندے نے جڑا قرآن دا حافظ ہے نا قرآن دا قاری ہے ایک اگر پڑھے گا اللہ انہوں جناب اللہ اکبر دے واسطے ایک اجر نال جڑا قرآن دا قاری اور قرآن دا حافظ نال اور جڑا قرآن دا حافظ نہیں قرآن دا قاری نہیں جنہوں قرآن صحیح طریقے دے نال پڑھنا نہیں آندا اللہ اکبر او دے واسطے دورا جرے آسمانہ تو آزان دیا نے اوے میری بندیا تینو قرآن پڑھنا بھی نہیں آندا پھر بھی آڑ کے پڑھدا پیائے نا پھر بھی جناب رک رک کے پڑھدا پیائے نا جا تینو ایک اجر قرآن پڑھندا دے دیتا ہے اور دوسرا اجر قرآن اڑندا دے دیتا ہے. اللہ اکبر. اللہ کائنات دے لوگوں قرآن دے قریب آ جاؤ نا قرآن دے قریب آ جاؤ کتنا قریب آؤ دنے اٹھ دیا قرآن پڑھو رات نو سون دیا قرآن پڑھو قرآن دے نال یاری لگا لو یاری لگا لو. اللہ اکبر. ایک اللہ والے نے ترجمانیاں فرمائیاں نے فرماندے کی نے کائنات دے لوگوں مسلمانوں قرآن دے نیڑے آؤ کہہ دو سبحان اللہ مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیا بغارا میں قرآن دے ہارے پارے تو صدقے میں قرآن دے ہارے پارے تو صدقے ہویا جس تے نازل ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام
بڑا محبت بھریا جملہ جے کلام خدا نو کلام خدا نو جنا سین لایا اونا لئی بغارا ہزارا اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا کائنات دے لوگو الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین خالق کائنات فرماندے نے اسی اس قرآن پاک اندر ہدایت رکھیے قریب آ جاؤ خود بھی قریب آؤ اپنی اولادہ نو بھی اس قرآن دے قریب کرو اللہ انشاءاللہ دنیا اندر بھی عزت عطا فرمائے گا آخرت اندر بھی عزت عطا فرمائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین